بغداد شریف دے اندر کسے وڈے گھر والے نے محفل میلاد کروائی۔ ایہہ کوئی محفل میلاد ہون دیاں نہیں ہوندیاں پئیاں، ایہہ محفل میلاد کتے ہون دیاں نہیں ہوندیاں پئیاں۔ ایہہ تاں قرآن دے اندر اللہ تعالیٰ دا وعدہ، ورفعنا لک ذکرک، سوہنیا تیرے ذکر نوں تیرے واسطے بلند کر چھڈیا۔ تیرے ذکر نوں تیرے واسطے بلند کر چھڈیا ہے۔ اسی تاں سرکار دا ذکر کر کے نا اپنے اعمال نوں قبولیت دا درجہ دینے آں، سرکار دا ذکر خیر کر کے۔ کسے وڈے نے محفل کرائی، محفل میلاد کروائی تے اوہدے وچ خاص خاص بندے جا سکدے سی، عام عام بندے نہیں جا سکدے۔ توجہ میری طرف رکھنا، ایہہ جیہڑے سرکار دیاں محفلاں نیں، کوئی عام محفلاں نہیں دیاں۔ اسی جدوں جانے آں نا، نکلنے آں، چلو جدوں تقریر ختم ہووے گی اودوں پہنچاں گے، جدوں کوئی عالم آئے گا اودوں پہنچاں گے، ایہہ ساڈی سوچ ہوندی اے۔ لیکن دیکھو خدارا، ایہہ پاک محفلاں کتنیاں عظیم محفلاں نیں، جنہاں دی محفل سجا کے بیٹھے آں، اوہ سرکار خود وی محفل چ موجود ہوندے نیں۔ لیکن ایمان ہونا چاہیدا اے نا ساڈا۔ محفل دے اندر خاص بندے جا سکدے نیں، عام بندے نہیں جا سکدے۔ اور بیان کرن والی کوئی عام ہستی نہیں۔ حضور غوث الثقلین رضی اللہ تعالیٰ عنہ دی ذات اے، 11ویں والے پیر۔ آپ بیان واسطے جا رہے نیں اور اک بڈھی مائی غریب، آپ نوں جدوں پتہ چلیا کہ فلاں جگہ تے فلاں دے گھر سرکار دا میلاد اے تے بیان کرن والے حضور غوث اعظم نیں، اوہ مائی وی ٹر پئی۔ جدوں دروازے تے پہنچی نا تے دربان کھلوتے نیں، مائی اندر جان لگی تے دربان کہندے نیں کہ اے مائی، ایتھے عام نہیں آ سکدے، ایہہ خاصاں دی محفل اے۔ ایتھے امیر آ سکدے نیں، وزراء آ سکدے نیں، غریب ایتھے آ سکدے نہیں۔ مائی نے لفظ بولیا کہ توں تاں ایہہ روکنا پیا ایں، ایہہ کہنا پیا اور مینوں روکی جا رہیا کہ ایہہ عاماں دی محفل نہیں بلکہ خاصاں دی محفل اے۔ او میرا سوہنا مدنی تاں ساریاں واسطے بن کے آیا اے۔ مائی دے دل چ نا تکلیف ہوئی، دکھ لگا تے مائی اپنے گھر چلی گئی۔ جدوں گھر پہنچی نا تے اپنی بیٹی نوں آکھیا، اے میری بیٹی، لیا پانی لے کے آ، لوٹا پانی دا بھر کے لے کے آ، اک مصلیٰ وچھا دے، میں وضو کرنا۔ اوتھے نہیں جان دتا، میں ایتھے سوہنے دا میلاد پڑھنی شروع کر دینی آں۔ اک مائی، اک مائی۔ اگے اکثر تسی دیکھیا اے، تھوڑا ہی عرصہ ہویا اے کہ دیواراں اچیاں ہون لگ پئیاں۔ پہلوں دیواراں اچیاں نہیں ہوندیاں سی، دروازے اچے ہوندے سی۔ پہلوں دروازے اچے ہوندے سی، دیواراں نیویاں ہوندیاں سی۔ تے اوہ مائی نے میلاد پڑھنا شروع کر دتا۔ وضو چلا گیا، وضو ٹٹ گیا۔ بیٹی نوں آواز دتی کہ بیٹی، جا پانی تاں لے کے آ۔ مختصر کرنا پیا۔ بیٹی پانی لین واسطے جدوں نلکے تے پہنچی نا، تے دروازے تے اک لمے قد والا ویکھ کے نا چیخ و پکار کردی مائی دے کول دوڑ گئی۔ تاں مائی نوں جا کے کہندی کہ اپنے دروازے تے پتہ نہیں کون کھلوتا تے بڑا اچا لما قد اے۔ مائی کہن لگی، ایس ویلے کنے آنا اپنے دروازے تے؟ تے جدوں مائی آئی نا، تے مائی نے آ کے دیکھیا کہ اوہ بزرگ آن والا، اوہ نورانی چہرے والا، اوہدے دروازے دی دہلیز دے بوسے لیندا پیا اے۔ تے مائی اگے ودھ کے کہندی تے اپنی بیٹی نوں مخاطب کردی کہ بیٹی، ایہہ کوئی عام ہستی نہیں، حضور غوث الثقلین نیں۔ تے مائی نے اگے ودھ کے ہتھ جوڑ کے عرض کیتی، حضور، ایہہ میری دہلیز اے، تسی چمی کیوں جا رہے جے؟ آپ نے فرمایا کہ میں تیری دہلیز نہیں چمدا پیا، میں تاں اوہناں جگہ نوں چمنا پیا جتھے میرے سوہنے مصطفیٰ دے قدم لگے ہوئے نیں۔ اے مائی، میلاد میں اودھر پڑھنا پیا، مصطفیٰ تیرے گھر آیا پھردا اے۔ تے کیویں ہو سکدا کہ سرکار نہ آون؟ اس واسطے جدوں تسی میلاد بیٹھیا کرو نا، تے اس نیت نال بیٹھیا کرو کہ سرکار سانوں دیکھدے پئے نیں۔ تے جیہدے اتے سرکار دی نظر ہو جائے، جیہدے اتے سرکار دی نظر ہو جائے، ظاہری بات اے پنج وقت دا نمازی بنے گا، بنے گا کہ نہیں؟ تے اس واسطے محفل دے اندر علماء دا بیان سنن واسطے آیا کرو تے سرکار دے نال محبت کردے آیا کرو کہ سرکار سانوں دیکھدے پئے نیں۔